الرحیم الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ ماشاءاللہ یہ محفل میلاد پاک جڑی تسیں اس پنڈ وچ اللہ رسول دی عنایت نال یہ اہتمام کیتا ہے، یہ جس مہینے وچ محفل کردے پے ہو یہ ساڈے آقا تے مولا علیہ الصلوۃ والسلام دے معراج شریف دا مہینہ ہے۔ سرکار دی کائنات وچ 12 ربیع الاول نو جڑی جلوہ گری ہوئی ہے اون دیتے بھی اللہ تعالیٰ نے اپنے دربار وچوں او اہتمام فرمائے، جشن دا او سما ظاہر فرمایا کہ جے دی مثال کدھر اور نظر نہیں آندی۔ حضور پر نور علیہ السلام دی ولادت شریف دے ویلے اسمانہ دے تارے جھک کے حضور دے مبارک آستانے دے قریب آ گئے، اور مشرق تو مغرب تک مختلف طریقیاں دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دیاں اطلاعاں عام ہو گئیاں، بلکہ امام احمد قسطلانی علیہ رحمت نے مواہب لدنیا چ لکھیا ہے آج سچ حضرت خواجہ صاحب موجود نہیں نہ تو سانو یہ رولے دا بھی سامنا کرنا پینا ہے۔ عرض کردہ پیا ہے کہ امام احمد قسطلانی علیہ رحمت نے لکھیا ہے کہ جدو نبی پاک علیہ السلام دا نور منور اپنی والدہ ماجدہ سیدہ طیبہ طاہرہ زکیہ مخدومہ ولیہ صالحہ سرکار سیداتنا آمنہ پاک سلام اللہ تعالی علیہ دے مبارک شکم وچ رونق فروز ہویا تے ایک دریا دیاں مچھلیاں نے دوجے دریا دیاں مچھلیاں نو تے ایک سوراخ دیاں کیڑیاں نے دوجے سوراخ دیاں کیڑیاں نو، ایک جنگل دی مخلوق نے دوجے جنگل دی مخلوق نو تے ایک اسمان دے فرشتیاں دوجے اسمان دے فرشتیاں نو مبارک باداں دتیاں کہ تانوں مبارک ہوئے، حضور دا نور مبارک اپنی والدہ ماجدہ دے مبارک شکم چ تشریف لے آیا ہے۔ بڑی کمزور آواز ہے تہاڈی، بڑی کمزور آواز ہے۔ میں سدھی جی گل یہ ہے کہ میں تواڈے پنڈ آیا حضرت قبلہ پیر طریقت حامی شریعت اور سلسلہ چشتیہ دے گلستان دے محک دے ہوئے پھل حضرت خواجہ پیر احمد جمال چشتی دامت برکاتہم العالیہ تے یہ جدو فرماندے انہوں نے مینوں میسیج آندا ہے تے سانو باہم ملاقات دا بہانہ لب جاندا ہے تے جے بڑی کتے سویر دے بیٹھے ہو تے میاں پھر آپ سلام پڑھ لئیے کی آندے پہ ہو، کوئی جاگ دے ہے کہ کوئی نہیں، ذکر پاک تے پوری روحانیت تے سکون نال سننا چاہیے، سمجھا رہی جے گل دی۔ تو نور مبارک جڑا ہے نا اون دی تشریف آوری دیاں اطلاعاں تے خبراں تے مبارکاں زمین تو لے کے عرشاں تک پھیل گئیاں۔ اچھا پھر وہ میں ویسے تو ایک ہلکا جائے مختصر جے الفاظ ذکر کردہ پہ ہیں کہ پھر ولادت شریف ویلے اے عالم کیفیت ہے کہ اسمانہ تو 3 جھنڈے آئے۔ امام سیوطی نے خزائص کبریٰ وچ انہوں لکھیا ہے ایک جھنڈا کعبے دی چھت تے لگ گیا، ملاد پڑھدا پہ ہیں، آواز تھوڑی سبحان اللہ آکھن دی آنی چاہیے دی ہے۔ ایک جھنڈا کعبے دی چھت تے لگ گیا تے ایک پہلے قبلے بیت المقدس جڑا فلسطین وچ اون دے تے لگ گیا تے ایک جھنڈا سرکار دے مبارک آستانہ شریف تے لگ گیا تے اونچی سبحان اللہ کہن دا اے جملہ ہے کہ اے سارے منظر ساڈے سرکار دی والدہ ماجدہ اپنے آستانہ پاک دے کمرے مبارک چ رہ کے اپنی اکھاں نال ملاحظہ فرما رہی ہیں، یہ کمال ہے۔ اچھا پھر ولادت پرنور ہوئی تے حضور مخدومہ پاک سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں خرج منی نور کہ محبوب پاک دی جدو ولادت ہوئی ہے تے میرے بطن انور چو نور ظاہر ہویا ہے تے اس نور نال مشرق تے مغرب روشن ہو گئے، مشرق تے مغرب روشن ہو گئے۔ پھر ولادت پرنور ہوئی ہے تے سرکار نے پیدا ہوندے آئیں اس جہان چ رونق افروز ہوندے آئیں سجدہ فرمایا۔ یہ سجدہ بڑے راز واضح کردہ ہے
تو وڈی گل یہ ہے کہ کوئی درختاں نو سجدے کردا ہے، کوئی سورج تے چند تاریاں نو کردا ہے، کوئی پتھر دیاں مورتیاں نو سجدہ کردا پیا سی، کوئی اگ نو سجدہ کردا پیا سی۔ سرکار دی ذات پاک رونق افروز ہو کے کل کائنات نو دس دیتا کہ تانوں ہن جا جا تے سجدے کرن دی لوڑ نہیں، تانوں اکے بوئے دے اُتے سجدہ ریزی دا شوق دیون واسطے اسی تشریف لے آئے ہیں۔ تو دوسرا صحیح مسلم کتاب الفضائل دے وچ حدیث پاک ہے کہ حضور پر نور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندہ سب تو نیڑے اللہ دے سجدے دی حالت وچ ہوندا ہے، بس سجدے وچ جا کے دعا منگیا کرو۔ تے سرکار نے سجدہ کر کے کائنات نو دس دیتا او میری ذات ہے جڑی سب تو زیادہ نیڑے ہے اللہ رب العزت دی ذات پاک دے نال۔ اچھا پھر کمال تے حسن ویکھو میلاد پاک دا کہ سرکار دی چشمان کرم دے وچ قدرتی طور تے سرما موجود ہے، بڑی کمزور آواز، بڑی یہ پنڈ دا نام کی ہے جی؟ نہیں پنڈ دا نام کریلے آلے آئے، ٹھیک کریلے آلے ہو کی گل ہے، بڑی آواز تھوڑی بڑی ٹھنڈی ہے۔ چشمان کرم چ محبوب دی اکھی مبارک وچ وقت ولادت قدرتی طور تے سرما موجود ہے، سبحان اللہ۔ دوجی گل سرکار دا جسم انور منور جدو بچہ بچی پیدا ہوئے نا تے پیدا ہوندے ہیں وہ دے جسم اتے ماں دے پیٹ دے اندروں کچھ علائشاں تے رطوبتاں لگیاں ہوندیاں ہیں، پر قربان جائیے کل کائنات نو پاک کرن واسطے حضور تشریف لے آئے تے حضور دے وجود مبارک صاف بھی ہے، شفاف بھی ہے، پر نور بھی ہے تے خوشبودار بھی ہے۔ اچھا پھر ناڑو اے اللہ تعالیٰ دی رزق دی تقسیم دا ایک حسین سسٹم ہے، ایسے کر کے اولیاء اللہ فرماندے ہیں بندیا رزق دی فکر پیچھے نہ نسیا کر تے اس رزق دی تانگ تلک وچ حلال حرام دا فرق نہ مٹھا کہ سود دا کم بھی کیتی جاویں، ملاوٹ وال بھی پیر رکھی جاویں، رشوت تے داندلی تے دو نمبری گھٹ تولنا گھٹ ناپنا، یتیمہ دا مال اڑپ کر جانا، بہناں نو حصہ نہ دینا، انہاں دی زمیناں جائیداداں نو اپنے نام کرا لینا۔ انہاں آکھیا تو کیڑی شے پیچھے نسدا پھردا ہے؟ جیڑا رب ماں دے پیٹ وچ 9 مہینے تینوں پالدا رہیا ہے او ہن زمین اُتے تینوں بھکیاں کوئی نہیں رکھن لگا، سمجھ آئی؟ او دی ذات پاک تے توکل کر، او دی ذات پاک تے یقین کر۔ اور صحیح بخاری وچ حدیث پاک ہے حضور پر نور علیہ السلام نے فرمایا، مفہوم حدیث پیش کردہ پیا ہے، فرمایا کہ تسی سویرے نا اللہ دی ذات تے توکل کر کے یقین کر کے بھروسہ رکھ کے گھروں ٹر پیا کرو، جے میں اپنے آلڑیاں چڑیاں کاں پرندے نکل دیں، لیکن جدوں شامی آندے نہ تے بھکے کوئی نہیں ہوندے، رجے ہوئے ہوندے، تے جیڑا چڑیاں کاواں نو گھر بھکیا نہیں موڑدا تینوں موڑدا پیا ہے، او دی ذات تے یقین رکھ۔ توکلت علی اللہ، توکلت علی اللہ، اللہ دی ذات تے توکل۔ اچھا تو میں عرض کردہ پیاسی ناڑو، اپنی بولی جی بھی تھے ناڑو یا آکھ دین جی ہے نا، ناڑو با چوک یا تو خود ایکو نس ہوندی ہے ناڑ ہوندی یا او بیلی بٹن تنی دے نال لگی ہوندی ہے، اے خوراک دی پائپ لائن ہے جیڑی اللہ تعالیٰ ماں دے پیٹ وچ۔ اچھا قرآن پاک جمالک ایک اللہ دی ہر گل ہی سونی ہے۔ اے جناب اج تانوں پتہ اج بڑا خاص دن ہے، اج رجب دی کنی تاریخ ہے؟ بلا 10 تاریخ ہے۔ اج تانوں پتہ ہے کنی بڑی ہستی دا عرس ہے، حضرت سرکار سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، اج انہاں دا عرس پاک ہے۔ تے سلمان فارسی کائنات دا وہ بختور فرد ہے کہ حضور نے انہاں نو فرمایا کہ سلمان ساڑھے اہل بیت وچوں ہے۔ تھوڑا جا اچھی بول کے بیکھو میاں، تھوڑا جا فرمایا سلمان ساڑھے اہل بیت وچوں ایڈا چروکنا مقام پایا نے حضرت سلمان آج انہاں دا عرس پاک دا دیاڑا ہے، تے کل دی دیاڑی کڈ کے تے موڑ پرسوں دی، یعنی آج ہو گیا 10، پھر 11 تے پھر 12 تے پھر 13 تاریخ جیڑی ہے نا
او جس بوئے تو ولایت دیاں خلعتاں تقسیم ہوندیاں، امیر المومنین، شیر خدا، مشکل کشا، سرکار علی المرتضیٰ دا ولادت دا دیاڑا ہے۔ علی پاک دے نام دے بڑا ماٹھا ماٹھا بولے ہو میاں، مولا کائنات دی ولادت دا دیاڑا ہے۔ مولا کائنات فرماندے ہیں کہ جدو میرا دل کرے نا کہ میں رب نال گلاں کرنی ہیں تو میں نماز پڑھن لگ جانا، تو جدو ایک کدرے دل چتاں گوٹھ دی ہے نا کہ سونا بھی میرے نال گلاں کرے۔ ہن تسی جننے سارے حضرات بیٹھے ہو ماشاءاللہ غور کرو نا، اچانک دل وچ شوق پیدا ہوئے یار کہ رب نال گلاں کریے تے رب ساڑھے نال کرے تو کتھے جانا ہے؟ سرکار حیدر کریم فرماندے ہیں کہ جدو دل کردہ نا کہ رب بھی میرے نال گلاں کرے تو فرماندے ہیں میں قرآن پڑھن لگ جانا ہے۔ سبحان اللہ الکریم۔ اچھا حضرت قبلہ والا مرتبت دی نظر ہے گل جڑی میں توکلت اللہ علی آخدہ پیاسی، ایک بڑا ہی شاندار واقعہ المستطرف دے وچے، اور میں امید کردا ہے کہ تسی ڈبل توجہ دے نال اس نو سماعت فرماؤ گے۔ حضور مولا کائنات کرم اللہ تعالی وجہ الکریم سواری تے سوار سن، تے آپ نے نماز ادا فرمانی سی تے ایک بندے نو آکھیا کہ اخے باہریں دی راکھی کری تے میں دن 2 درہم داواں گا۔ راکھی کرن دے کنے جی؟ سوکھے کر لیے 2 روپے داواں گا۔ انہوں نے کہا ٹھیک ہے۔ حضور مولا کائنات جدوں مسیتو باہر تشریف لے آئے نا تے سواری اوتھے کھڑی تے او دی لگام جیڑی ہے نا او بندہ لا کے دے نس گیا۔ اندازہ کرو۔ اچھا آپ ادھا ہی سواری گھر لے گئے تے ہن جڑے او 2 روپے دینے سن نا اونوں آپ نے اپنے غلام نو فرمایا اے دی ان مہار بازاروں خرید لیا، تے جدو خریدن گئے تے او نو بازار وچوں اوہی مہار لب گئی جڑی او بندہ چوری کر کے بھیج گیا ہے۔ مولا علی مسکرائے، یار مولا علی دی گل بڑی بڑی گل ہے۔ پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا لبنا وہی ہے جڑا نصیباں وچے تے اگاں بندے دیاں نیتاں نے جڑیاں حلال نو بھی حرام کر لیندیاں بھی اوتھے ہی کھلوتا رہندا، ہن بھی تے دوآں دی وچی ہے نا، تے ساڈے کولوں 2 لے لیندا، ودی تے کوئی نہ، 3 تے کوئی نہ ہوئے، تے اے ضرور ہونا سی کہ او پاک ہونا سی۔ حرام وچ برکت کوئی نہیں تے حلال نال دی برکت دنیا وچ ہے کوئی نہیں۔ ٹھیک ہے جناب؟ اچھا اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا جل مجد الکریم بڑی سونی مثال دے کے، ماشاءاللہ تسی زمیندار لوگ بیٹھے ہو تے سیانے آندے ہوندے سن کہ دودھ تے پوت اے اللہ دی طرفوں عطا ہوندا ہے، تے ہن بھی جنہاں گھراں وچ رحمت ہے دودھ والی، ہن اونوں پٹھے توڑی مختلف قسم دیاں شیواں، گاں ہے، بکری ہے، اونٹنی ہے، مجھ ہے، اون پایا نے۔ اللہ جل جلالہ بندے نال مخاطب ہوندا ہے، اللہ فرماندا او بندیا دس اے جدو تو دودھ چونا ہے کدی دودھ وچ بھی کوئی تیلا تیکھا ویکھیا ہے؟ او دی حسن تخلیق تے قربان جائیے کہ اس بندے نو کیس حسین ساخت تے بنایا ہے تے باقی سسٹم بھی او دا۔ آج منظور فریدی صاحب نہیں نائن نہیں تے اتنے کرفیو لگ جاندہ ہے، انہاں آکھیا سجنہ نال گلاں ہوندیاں ساریاں، ہاں جی سجنہ نال گلاں ہوندیاں جناب، سجنہ نال کھیڑ ہوندی ہے ساری، کوئی ایسی گل نہیں۔ وہ کی قوالی پڑھ دین گنجے شکر نو آکھو مینوں پتھڑا تے نہ رولے، ہیں سجنہ نال بڑیاں گلاں ہوندیاں۔ ہائے ہائے ہائے، عرشانہ مالک ارشاد فرماندا کہ اسی تانوں پاک دودھ دنے ہاں، اونوں پٹھے پائن جڑی شے مرضی پائیے، اے نہیں ہو سکتا کہ گویا جڑا ہے اوندا کوئی حصہ او دے وچ آ جائے، تانوں پاک دئیدا ہے۔ تے نتیجہ اے ہے جڑا اللہ علیہ بیان کر دین، او آندن او جو ہر شے تینوں خالص دیندا ہے تے تو بھی اونوں خالص ہو کے یاد کریا کر، خالص ہو کے صرف اون دی رضا لی۔ بینک والے ہو او بینک والے ہو،
میں تو تہاڈے نال اور مزید 5 منٹ ہی بول سکدا ہوں جے ماحول وچ۔ اللہ رب العزت دی ذات پاک ہر شے خالص عطا فرماندی ہے، تے تقاضا ہے اس ذات دا کہ میرا واسطے خالص ہو کے مینوں یاد کر، اور کوئی تانگ تلمے دے وچ نہ ہوئے۔ تو سرکار علیہ الصلوۃ والسلام دا جڑا ناڑو مبارک ہے، میلاد دی گل ہو رہی سی، وہ بھی کٹیا ہویا، ٹھیک ہے۔ اس تو اگلی گل یہ ہے کہ ساڈے ہاں ختنہ کروایا جاتا ہے، اور سنت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے، ادوں تو چلیا ہے، پر سرکار دی ذات پاک ایڈی بے مثل تے بے مثال ہے کہ حضور ختنہ شدہ حالت پیدا ہوئے، تے امام بیہقی سنن کبریٰ حدیث لکھی کہ میرے مالک مینوں اس کر کے ختنہ شدہ حالت پیدا کیتا نے تاکہ کسی غیر دی نظر ساڈے ستر پاک تے نہ پوے۔ سب سے اولا و اعلیٰ، سب سے بالا و والا ہمارا حضور دی شان اچھی تے سب تو افضل تے سب تو اولا تے سب تو اعلیٰ۔ تو اے ہے میلاد پاک۔ اچھا پھر مبالغ زلفاں، مبارک سر انور دے بال، سیانے حضرات بزرگ بھی تشریف رکھ دے ہو، بچے بچی پیدا ہوندے نے، دی جڑی جانڈ ہوندی ہے سر دی، او رحم مادر دی رطوبت دی وجہ تو آپس چ گڈ مڈ ہوندی ہے، پر کریم تشریف لے آئے تے زلفاں بھی نکھریاں، منہ انور بال مبارک چمک دے ہوئے، تے اگلا حسین لفظ ہے کہ کنگا کیتا ہوئی کیفیت۔ اے میں جنیاں 8-10 گلاں تہاڈے نال میلاد پاک دے حوالے نال کیتے، دسنا ہے چاہندا سی کہ حضور دی ذات پاک جدو تشریف لے آئے نے ادوں بھی سارے انتظام سرکاری سن۔ سرکاری تو مراد اللہ دے دربار وچوں، تے جڑا ہن اے مہینہ ہے نا میاں رجب المرجب دا معراج شریف دا، جدو مڑ حضور عرشاں وال گئے تے اج بھی سارے انتظام سرکاری نے، سرکاری انتظام نے۔ اچھا وہ شاعر نے تے جناب اگر وہ ایک کوئی شعر کافی ہے معراج سمجھن لئی، شاعر نے آکھیا کہ قصہ طور و معراج سے ہوتا ہے عیاں، کہ جڑا طور ہے نا او دے تو تے معراج شریف دے قصے تو، قصہ طور و معراج سے ہوتا ہے عیاں، اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے۔ اچھا گل ویکھو کہ سرکار سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام بڑے پیارے رب دے نبی نے، بڑی شان والے نے، صاحب شریعت ہوئے نے، صاحب کتاب ہوئے نے، تے کل نبیاں وچوں اے ذات پا کے منہم من کلم اللہ کہ اللہ کریم نے جنہاں نال پردے وچ کلام فرمایا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو طور تے بلایا کہ ایتھے رہنا جے تے 30 دن مہینے دے روزے رکھنے، کنے مہینے دے پورے، اس تو بعد یعنی طور تے ہی قیام ہونا ہے، دنیا تو کٹ آف ہو کے ایتھی تسا یاد الہی چلانا ہے، 30 دنوں تو بعد پھر تیری میری گل ہوئے گی۔ بلے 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 بلے، تھوڑا جا ٹائم نہیں، 30 دن موڑ گلاں ہو سن جناب۔ 30 دن ہو گئے تو حضرت موسیٰ علیہ السلام نے کی کیتا، دیکھو نا یہی چیز ہوندی ہے ادب آداب، مسیتے جاؤ تے سر ڈاک کے خوشبو لا کے مسواک کیتی ہوئے، کسی اللہ دے ولی دے مزارو دربار تے جانا ہے تے تاں بھی صاف ستھرے ہو کے سر نو ڈاک کے تے نال ایک جملہ، تسی راوی آلے بڑے سمجھدار ذوق آلے لوگ، نال ایک جملہ سر نو ڈاک کے بھی تے سر نو جھکا کے بھی، سمجھائیے اللہ دے ولی دے بوئے تے جایا جائے۔ حضرت موسیٰ علیہ السلام نے 29 دنوں تو بعد 30 دنوں تو بعد اللہ نال گل کرنی ہے، کنے دنوں تو بعد، کنے دنوں تو بعد، اب میرے نال کہتے ہم سبق ہو جاؤ، 30 دنوں تو بعد تے ارادہ کی فرمایا کہ آج سونے نال گلاں کرنی ہیں تے مسواک کر لئیے، مسواک فرمائی، مسواک فرمائی، جدوں اس مقام تے پہنچے نا مقررہ مقام نو میقات آکھ دین، اس جگہ تے اب تشریف فرما ہوئے نا جتھے سی کہ ایتھے آنا ہے تو پھر گلاں ہون گیاں پردے چ، تے غیب چو آواز آئی اے موسیٰ علیہ السلام
تیرے دہن پاک وچوں تیرے منہ پاک وچوں او روزے دی سمیل نہیں آ رہی جڑی سانو پسند ہے۔ حدیث سے فرمایا نا افطاری ویلے روزے دار دے منہ دی سمیل بھکیا رہمن دی وجہ تو منہ دا ذائقہ تے سمیل بدل جاندی ہے۔ تے حدیث سے فرما اللہ نو وہ کستوری نالوں بھی بہت ہی چنگی لگ دی ہے کہ میری خاطر بھوک کٹی کھلوتا ہے۔ اقبال نے جواب شکوہ چ لکھیا سی کہ وہ فرماندہ ہے ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں۔ یہ تو گل ہی نہیں نا کہ تسا کسی نو پہلے جا کے منانا ہے، موڈ بنانا ہے، ذہن بنانا ہے، پھر ترلا ہاڑا پانا ہے، پھر اگلا ویکھے کہ تہاڈی مننی ہے کہ نہیں۔ انہیں کہا وہ رب فرماندہ اسی تے ہر ویلے کرم واسطے بیٹھے ہیں، جلوہ گاراں، ہم تو مائل با کرم ہے، سوال ہی کوئی نہیں۔ منزل دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں۔ منزل راہ کنوں دسیے کو راہ تے ٹرنا لاتے ہوئے۔ حضور پر نور سرکار سیدنا چراغ چشت مرکزو محبت انوار چشت بابا فرید الدین مسعود گنگ شکر رضی اللہ تعالیٰ عنہ واردہ نے ایک دن فرمایا کہ بڑے مرید ہوندن جڑے شروع عقیدت بڑے اچیرے ہوندن دے ہولی ہولی ماٹھے بھی ہو جاندن۔ شروع وچ عقیدت چروکنی ہوندی ہے تے موڑ آلے جناب وہ کی ہوندا ہے ماٹھے پہ جاندن۔ تے ہون میں نہیں پتا میں ہن دونوں چشتیاں نو آکھاں کہ اگلے جملے تے تسی سبحان اللہ آکھو تے میں دونوں جو تہاڈا ترلا کرنا پے تے تانوں اللہ کے دے لے جے اجمیر شریف پھر وڈی دیگ والا لنگر کھاؤ تے موڑ تگڑے ہو کے آؤ تے سبحان اللہ آکھو جناب۔ اے جملہ سنیا جی اگلا جملہ سنیا جی۔ اے گل فرما کے حضور سرکار گنج شکر نے سلسلہ چشت نو محبوبیت بخشن والی ذات سرکار نظام الحق والدین وال ویکھیا تے فرمایا جنہ دی عقیدت ود دیئے گئی ہے تے پیران تے پکے رہنے انہاں وچوں ہے نظام الدین ہے۔ منزل دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں۔ کنوں راہ دے سی انہیں کہ ٹورنا لاتے ہوئے تو حضرت موسیٰ علیہ السلام نو فرمایا کلیم او جڑی روزے دار دے منہ دی بو ہوندی ہے او نہیں آندی پہ عرض کی تھی مالک تیرے نال گل کرنی آئی تے تاں مسواک کر لی۔ فرماؤں 10 روزے اور رکھ۔ اچھا بعض جائے لوگ نے وہ تے جہالت تو کم لیندے وہ انہاں پاکان دیاں شانہ تو واقف نہیں۔ حضرت والا مرتبت باقاعدہ عالم دین نے فاضل نے باب العقائد جڑا ہے نا جی وہ چون کون جانے کہ عقیدے دا چیپٹر کی ہے اے جڑی گل ہے اے کوئی معاذ اللہ حقارت والی گل نہیں ہے، غصے والی گل نہیں ہے، اے سجنا دیاں گلاں نے۔ اس تو سوکھا لفظ میرے کول اور کوئی نہیں بھائی جی۔ اے سجنا دیاں گلاں محبوباں دیاں گلاں حبیباں دیاں گلاں۔ اگر چلو پھر 10 روزے اور رکھو۔ عرض کیتی مولا ہسی حاضر جناب تو مالک جو ہے سمجھائیے نا 10 روزے اور رکھائے ہیں۔ پھر اللہ کریم نے پردے وچ کلام کیتا تو جدو کلام سنیا تسی دیکھو نا آج تک تسا نعت خان خطیب نقیب دنیا دے اپنی زندگی چ مختلف سنے قوال سنے اس نے چشتیہ سلسلے دے ویچ تے بندے آندن جناب چاس آ گئی روح نکل گئی جان جناب بےتاب ہو گئی سن کے تے جناب انج ہو گیا۔ تو جدو اللہ کریم کلام کردہ ہوئے تو سننا والے دی حالت کی ہوئے گی۔ حدیث پاک جو فرمایا کہ قیامت والے دن نبی پاک علیہ السلام کاش کہ کسی تسی ساڈے کولوں گلاں لیندے نا وگر نہ اے جڑے نوٹ نے میاں اے تے جدوں دا ہوش سنبھالیا ہے جوانی تو کھیڑ شروع ہوئی تے طلب ہن تکر نہ مکی۔ تے حدیث پاک جو فرمایا اے جڑا بندے دا پیٹ ہے نا اینو دنیا دی کسے شے نہیں بھرنا، ایک جگہ ہے وہ قبر دی مٹی ہے اینے اوتھے بریجیا جانا۔ سمجھائی عرض کردہ پیاسی کہ حدیث ویچے کہ جدوں قیامت آلے دن سرکار علیہ السلام جنت دی زنجیر لاون کے کنڈی سب تو پہلے کا او زنجیر جنت دے بوئے دی کنڈی اللہ نال جڑی آواز پیدا ہو سی نا
ایڈی سونی آواز کسی دے کان نے سنی نہیں تے جنت دی کنڈی دی جی آواز ایڈی سونی ہے تے جدو عرشاں دا مالک موسیٰ علیہ السلام نال گلاں کردہ پیا ہے ایڈی چاس ہوئے گی او حق فرید یا فرید رضی اللہ تعالیٰ عنہ وارضہ حضرت موسیٰ علیہ السلام نے انہیں تھے شوق ظاہر کیتا ربی آرینی میرے رب متن ویکھنا ہے فما تو من نہیں ویکھ سکتا تو باقی انہیں ایڈی ایتھے عارفین آلی لمبی بحث چھڑندہ نہ موقع ہے نہ محل ہے نہ ٹائم ہے انہا فرمایا کہ نور دی تجلہ تور تے پاوانگے تے سونا تو سا تور نو ویکھنا آئی تے اگلیاں گلاں بعد چ ٹھیک ہے جی مثال دے طور تے اے موبائل دی لائٹ بالی ہے نا ایک یہ ہے کہ میں سامنے لائٹ ماراں تے لائٹ نو ویکھنا ہے ایک یہ ہے کہ میں زمین تے لائٹ پاواں تے زمین نو ویکھنا ہے اللہ فرمان نور دی تجلہ اسی پاوانگے تور تے سونا تو سا تور ویکھنا ہی ڈائریکٹ نور نہیں تور ویکھنا ہے اور نور دی تجلہ تور تے آئی تے تور جل گیا اور حضرت موسیٰ علیہ السلام بے ہوش ہو کہ اس فرشتے پہاڑ تے تور تے تشریف فرما ہو گئے ہاں ایچھے بولے ساڈا امام 14ویں صدی دا مجدد غوث پاک دا نائب امام احمد رضا کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام ہون معراج دی رات ہے تے سدرہ نشین ہے بیت المعمور دا خطیب ہے کتب سماویہ دا حافظ ہے تے مولا مرتضی شیر خدا دی امشیرہ معظمہ دا گھر ہے تے حضور چادر پاک اوڑ کے آرام فرماندے پین تے جبریل پاک حاضر درگاہ ہوئے تے حضور دے قدمہ لے پاس سے کھلو گئے تے ہن خیالات اے نے کہ حضور نو آواز دے کے جگاواں قدم پاک نو ہلاک کے تے موڑ عرض کراں انہیں چو غیب چو آواز آئی جبریل محبوب دے قدم چومل ہے سجے پاسے آلے ہو او میاں موڑے ہے او کہ اپوزیشن بڑھائی بیٹھے ہو سمجھان دی پہی گل دی فرما جبریل حبیب دے قدمہ نو چوم تے بزرگان دن کہ حضرت جبریل پاک دے بول جڑے ہیں نا کافور دے بنن او کافور نہیں جڑا پا مردیاں تے چھڑک دے آئیں یا او گسل چپانے ہیں اے تے ہن او کافور تے او جانے او دی کیفیت کی ہونی ہے تے کافور چ ٹھنڈک ہوندی ہے تے بعض عارفین کہندے ہیں کہ جبریل پاک نو دسیا گیا کہ اے جڑے توڑے ہونٹ ٹھنڈے بنائے ہیں نا اے بنائے اس کارن ہے کہ انہاں دی اج لوڑ پینی آئی کہ محبوب علیہ السلام دے مبارک قدمہ نو بوسہ دے تو جبریل پاک نے قدمہ نو بوسہ دیتا تے انہاں مبارک ہونٹاں دی ٹھنڈک تلویاں مبارک چ محسوس ہوئی چشمانے کرم کھلے ہن تور والی یاد ایسی کہ کوئی نہ یاد ہے نا ہن ادھر مبارک اکھا کھلیاں تے سامنے جبریل ہے حسین لفظ نے جناب کوئی اچ بناوٹ یا کو سجے کھبے تو رلاون والی گل نہیں جبریل امین علیہ السلام نے سرکار اقدس صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دربار انور چ عرض کیتا ہون میں ٹھہر کے اگرچہ اگے بھی میں روڑے نال تقریر نہیں کردا پیا مزید سلو ہو کے ایک سطر تن سنان لگا ہے اکھا مبارک کھلیاں کدے آیا ہے عرض کیتی حضور چلو اللہ توڑے دیدار دا مشتاق ہے کیا بات ہے چلو اللہ توڑے دیدار دا مشتاق ایسے حضور والا اعلیٰ حضرت نے آکھیا تبارک اللہ شان تیری تجھی کو زیبا ہے بے نیازی کہیں تو وہ جوش لن ترانی اور کہیں تقاضے وصال کے تھے آجو محبوب آجو اے دے وچ بھی حکمت ہے کہ سرکار راتاں نو قیام فرمان دے آن تے دیگر امور بجا لے آن دے آن لیکن آج حضور آرام فرما رہے ہیں تے اس وچ بھی رب دے دربار اللہ حکمت اے ہے کہ کدھرے کوئی اے نہ آکھے کہ محبوب دا سجدہ پیڈا پسند آیا تے فرما لے آؤ جبریل حبیب نو یا حضور آج تسبیحاں گھڑیاں کی تھیاں تے تاں فرمایا نے کہ لے آؤ نا فرما حبیب تو آرام کر اچھا جی
اے تانوں تے بیٹھے بیٹھے نو کوئی اچانک آکھے کہ لے بھئی تیرا مدینے دا ٹکٹ، کیا عالم ہوگا؟ انجی ہے نا. لیکن یہ صرف سمجھاون لی جملے آکھے ہیں. اتھے حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دا جڑا دربار انور ہے، اتھے جبریل آگے عرض کر دیں حضور چلو اللہ توڑے دیدار دا مشتاق ہے. تو میں چونکہ عصر دا ویلا آ گیا ہے تو بالکل زیادہ حائل نہیں ہونا چاہتا توڑے اور باقی توڑے معمولات دے وچ. تے اختصار نال گل یہ ہے کہ فرما تیاری کرنے ہاں. عرض کی تھی آج تساں کچھ نہیں کرنا، بس ہی پوائنٹ دوڑ نال ڈسکس کرنا ہے. حضور تساں کچھ نہیں کرنا، آج سارا انتظام سرکاری ہے. براق گلیا جنت وچوں، آواز کمزور ہے. براق گلیا نے جنت وچوں. اچھا جی اتھے جبریل دے پراں تے بھی تے حضور جا سکتے ہیں. سدرہ تک حضور جبریل دے پراں تے تشریف لے گئے تے ہن بھی فرما نہیں اے دنیا دا عالم ہے تے اس دنیا دے عالم وچ اس سے شاید ہی لوڑ ہے کہ سواری ہو ہوئے. ایتھے ہن اٹھ تے دراز گوش نہیں چلنے، جنت والی سواری. تے پھر اے حدیث پاک دھیان نال سنو. فرما جبریل نے سانو حلق تو لے کے تے ناف تک سینہ مبارک دو لخت کیتا، دل مبارک کٹ کے جنت چو پانی آیا ہے اون دے نال غسل دیتا. اچھا جی دل نو دھویا کیوں کو دھوون دی لوڑ سی؟ نہیں. حدیث چ فرمایا جے دا وضو ہوئے نا تے پھر او وضو کر لوے تے او نور تے نور ہو جاندا ہے. قلب انور پہلے ہی پاک ہے، او پاکی تے پاکی ودی ہے، نور تے نور ودیا ہے. سمجھ گئے؟ اچھا لیکن کمال والی گل ہے کہ پھر قلب انور نو پھر اوتھے رکھ کے تے جبریل پاک نے وہ سینہ پاک ملا دیتا. دل دیاں نساں بند ہو جان بندہ مر جاندا ہے، گابر کے مر جاندا ہے، ہارٹ اٹیک نال مر جاندا ہے. ایتھے دل ہی حضور دا سینے تو باہر ہے تے حضور اپنی اکھی مبارک نال ملاحظہ فرما رہے ہیں. پتہ ہے چلیا جنہ دے سینہ پاک دل باہر آ جائے انہاں دی زندگی تے تاں اثر کوئی نہیں. تے جے گھڑیاں واسطے روح پاک سفر کیتا ہے تے تاں حضور دی زندگی تے کی فرق آ سکتا ہے. تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے. بالکل ایسا اختتام لب دے پیا گفتگو دا. کچھ سمجھ آ رہی جی گل؟ سمجھ آ رہی ہے؟ اچھا پھر براق آیا. براق تے حضور جلوہ گر ہوئے تے جدو جلوہ گر ہوئے نا تے براق جناب لفظ لکھنا رہا تے ہی لکھا ہے کہ براق اٹکیلی کی تھی. اٹکیلی دا مطلب کی ہے کہ جے میں وجد جانی ہو جاندہ. لیکن عارفی نے یا جنہوں نے آکھیا وہ نچیا ٹپیا کوئی نہیں، حال ہی ایڈا ہو گیا ہوندہ کہ وہ وجد ویچ آ گیا ہے، اپنے اتے ضبط نہیں رکھ سکیا. تو ہن لفظ سنیا جی ابن عساکر نے لکھیں جبریل پاک انہوں جھڑکی ماری ہے براق نو. حد ادب براق، کائنات دی سب تو افضل ذات تیرے تے جلوہ گر ہے. آکھیا سننا سی تے براق شرم نال پانی پانی ہو گیا تے سیر نیمہ کر کے کھلو گیا. ہن جناب آپاں اختتام دے سائل تے پہنچ گئے. پیدا ہوندیاں ہی سجدہ فرمایا. کی فرمایا؟ اتانو ہن دس کے اڈیا میاں. پیدا ہوندیاں ہی سجدہ فرمایا. اے ہے حضور دا تشریف لے آنا. ہون ہے معراج تے جانا. تے اللہ تعالیٰ دیتیاں 50 نمازاں. کنیاں 50 سرکار لے آئے. حضرت موسیٰ علیہ السلام عرض کی تھی زیادہ گھٹان دے رہے تے 5 رہ گئیاں. تے فرما حبیب ساڑی گل نہیں بدلی تے تیری گل کدی نہیں موڑی. کمال نہیں ہو گئی. اساں 50 فرض کیتیاں تیرے آکھن تے 5 کر دیتیاں. غلاماں نو آخے 5 پڑھن اساں ثواب 50 دا عطا فرماواں. میلاد بھی سانو سبق دیندا ہے کہ او دے حضور سجدے کریے تے معراج بھی سانو سبق دیندا ہے کہ ان دی جناب چ جھکیے. لہذا تحفہ ہون تے جناب دنیا دی اخیر ہوئی کھلوتی ہے، لیکن او وقت سی کہ
ٹاواں ٹاواں حاجی بھی جانا تے تسبیح لیانی جنی رات نو جگدی ہوندی سی انگوری جے رنگ دی وہی سام کے رکھنی ہوں تے سہ ساریاں شیواں ہو گئیاں تے یا سجنا جناب جانا کسی دوجے شہر یا دوجے ملک آئے تے تو میرے لیے کیا میں تیرے لیے پین لے آیا انہیں پینٹ جال آل بھائی رکھیں میں پین نہ آئے تو جیب نہ لایا تو یہ کسی آکھا میں دے انہیں آکھا یار تو ڈبل پیسے لے لے ڈبل پیسے لے لے ڈبل پیسے لے لے میں توں تے من لگتا ہے میں کالی بنی کلوتی ہے میں میاں انہیں پیسے آدھے مذہب والا بندہ نہیں ہے ہاں یہ گل یاد رکھیا جائے میں خواجہ صاحب دے منہ نو آیا یہ گل یاد رکھیا جائے پیسے ساری دنیا ڈھیر سارے آن اگلے بھی لے کے بیٹھے آن جدے جانا ہے غوث پاک دا صدقہ ہے تو او قلم بھی اگر کسی نے او دے کلو منگنا ہے نا قلم بھی تو انہیں آکھنا یار تو چروکنے پیسے لے لے اے نہیں دینا اے کیوں نہیں دینا آخر سجنہ تحفہ دیتا ہے یہ ساڑھا ویکھیا ہویا دور ہے تحفے دی قدر ہوندی سی یار دیکھو سجن نو تحفہ دوے اگرچہ دے نال دیاں اور شیواں بھی لب جاندیاں تو کنا قدر ہے اللہ تحفہ دیتا ہے حضور لے کے آئے نے تو میاں مسیطہ سنجیاں ہون صف ایک بھی پوری نہ ہوئے تو پھر غور کرن دی لوڑ ضرور ہے 5 ویلے دی نماز پڑھیے سرکار دی ذات پاک تے کسر نال درود شریف حضرت جدہ فرما رہے سن کہ حضرت قبلہ خواجہ ثنائے محمد رحمت اللہ علیہ نے اس علاقے نو ادب دے سانچے وچ میلاد پاک دا حسن دیتا ہے تے اے بڑی اعلیٰ گل ہے تے میلاد پاک ہی درس دیندہ ہے کہ ہر حضور دی یاد وچ مصروف رہیے درود شریف پڑھ دے رہا کرو باقی سلسلے والے ان جڑے مشائخ لوں اور آدو وظائف دسے جان دیں وہ وظائف پڑھے جان صوفیہ فرماندے ہیں کہ جیدہ مرید دا یا عارف یا طالب دا وظیفہ قضا ہوندہ ہے نا جس دن او دی موت دا دین ہوندہ ہے او دونوں زندہ نہیں ہوندہ روحانی کاغذان دے بیچ لہذا جڑے معمولات نے انہاں نو قائم رکھی کرو اللہ تعالیٰ انہاں بھائیاں نو جنہاں اس میلاد پاک دا اہتمام کیتا ہے اس اہتمام دیاں برکتان دے تنالے حضرت حدیث پڑھ دے پیسہ نہ کہ وہ نہ کیا ہون نہیں کھلے جدوں دی نیت کیتی گئے ادوں دے ہی کھلے نے سمجھ آئی اے ساڑیاں دعاوں دے تبرکہ نہیں نے وگرنہ توفیق ملے تے اے ماحول ہندن وگرنہ نہیں وما علیہ البلا نے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام گلشن وحدت کے پھول یہ سلام عاجزانہ ہو قبول صلی اللہ تعالیٰ علی حبیبہ سیدنا و نبینا و مولانا محمد وعلی آلہ و صحابہ اجمعین الہی حاضری قبول فرما غلطیاں معاف فرما ہمارے حالوں پہ کرم فرما ہمارے مشائخ طریقت کے درجات بلند فرما ہمارے ماں باپ پہ رحمت فرما ہمارے ماں باپ کی بخشش فرما تمام مسلمان مردوں تمام مسلمان عورتوں کی بخشش فرما محمد سجاب المرحوم کے اصال ثواب کے لیے یہ محفل ہوئی مولا مرحوم کی بخشش فرما اس میلاد پاک کی برکتیں اور نور انہیں قبر میں عطا فرما اور ان کی قبر کو جنت کے باغوں میں سے باغ کر دے الہی اپنے حبیب کا صدقہ
محفل میلاد کا صدقہ بیماروں کو شفا دے دے، بے اولادوں کو نیک اولاد دے دے، مقروضوں کو قرضوں سے نجات دے دے، ہمارے دکھوں کو سکھوں میں بدل دے، مشکلوں کو آسانیوں میں بدل دے، بگڑے بخش سوار دے، ہمارے ظاہر اور باطن کو نیک اور ایک کر دے۔ مولا ہم خیر مانگتے ہیں، خیر عطا فرما۔ جتنے بھی آئے ہیں تیرے کرم سے آئے ہیں، سب کا آنا جانا قبول، اور ہم سب پہ رحم کرم کا نزول فرما۔ حضرت قبلہ خواجہ پیر احمد جمال صاحب کو صحت سلام فرما، ان کا سایہ عاطفت قائم رکھ۔ اللہم انا نسألک العفو والعافیہ فی الدین والدنیا والآخرہ، وصلی اللہ تعالی علیہ وسلم۔